ماشاءاللہ میرے اللہ سن علی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما آمین عزت آل محمد صدقہ میرے مولا عزاداری دی محافظت فرما میرے مولا عزادار ماتمی حقدار حلالی موالی موت دی دنیا چھوڑ کے مظلوم جیسے کرے چاندن میرے پاک مولا انہاں سارے عزاداران دی محافظت فرما لکھاں کروڑا دعاواں دی ہوئی کو دعا میرے اللہ چھڑے جھگڑے تام پڑے جو ساڈے بارے میں امام ہادی مہدی دا ظہور ہوئے ساڈے بارے میں امام دا جلد ظہور فرما بلند صلوات عزت آل محمد تگا تاجدار ولایت فرمینے گیڑا بندہ سکی ذات تے خوش ہو کے درود پڑھے رزق اس کمی نہیں آ سکتی وسط رزق واسطے بلند صلوات عزت آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت ہاتھ اونچے کر کے یک زبانوں کے پوری قوت نال نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمنہ لعنت پاک سیدان دشمنہ لعنت جس مخدومہ بی بی دا حق کھاتا اس کمینے لعنت سارے بندے مل کے بلند آواز نال ایک ایسی صلوات پڑھو کہ زندگی دے گناہ معاف ہو جاویں اللہ اجازت ہے چھوٹے گدا کا سلام کمر مال باتا عبادت وفاؤ گیا جیو بالکل بھی انتظار نہیں کرانا بسم اللہ بھائی بندہ سے ہے کہ بندے ساڑھے تاریخ سنانا لے سارے عزتار حلالی موالی ہے تو دل چاہتا ہے کہ تاریخ دا ایک مرد بڑی بارگاہ دے وچ پیش کیتا جائے جیو جیو ایک چلو بات سمجھنا فرمان پہلے سناما مجلس سے امام وچ 12ویں شہنشاہ دا تخت ہوندے ہیں امام دی سریت بے شک بے شک 12ویں امام بادشاہ سرکار منبر تے تشریف فرما ہوندے پوری کائنات جس امام دے انتظار وچ ہے اپنی عزت ویکھی توت بولی پوری کائنات جس امام دے انتظار وچ ہے او 12واں امام فقط ہکو انتظار وچ ہوندا ہے بھئی علی والا کچھ منگے میں محمد آیا جو ہاں عطا کر زندہ و سلام ماشاءاللہ بے شک بابے باتیو سلطنت زنجبار دی باباجیو دائی دا نام محمونہ جل محمد والے محمد دے منن والے تسی سین فضا سڑے دے زندگی دراز ہوئے بھیج او کس پر دل نال بولے امام حسین کی رازم ایسا مدنی بات ٹھیک آ رہی ہے بہترین میں نے لگ رہی ہے کہ ٹھیک نہیں آ رہی ویسے نہیں ٹھیک ہے ملک حبشہ سلطنت زنجبار دی بانی مجلس بھائی دائی دا نام محمونہ جن محمد والے محمد دے منن والے یعنی تسی بزرگو سین فضا سڑیندن فضا ایک عربی کا لفظ ہے اور عربی فضا آکھا ویندا ہے چاندی نو مجلس آخری بھرا ہے نہ چوے تو پڑھتا میں بی بی دی عزت ہوواں تو بیٹھے حلالی موالی ہوویں تو ستر دا وزن کر کے دائی دا قطع نہ کرن قمر شہزادے ایسا نہیں ہو سکتا کمر زندگی دے وچ یاد رکھنا کدی بھی انہاں دے دروازے تے آنا تو کدی بھی آکڑ لے کے نہ آنا ذہن وچ عاجزی لے کے آنا دل وچ عاجزی لے کے آنا فضا آدھن چاندی نو جدوں حبش وچ ہئی تا چاندی ہا جدوں دہلیز محمد تے آ گئی ہے تے سونے تو بن گئی او زندہ و سلامت رہو زندہ و سلامت رہو اچھا امام نے ماشاءاللہ بے شک بابے باتیو چلو ایک روک کے گل کرتا جاواں مطلب دے بزرگوں جڑے امیر لوگ ہیں نا بھائی جیو وہ زنجبار دا غلام پسند کرتے ہیں اس دیا چند وجوہات ہیں جو وہ عرب دا غلام پسند کرتے ہیں ناسا کرواتا پڑھتا پہلی گناہ دی وجوہات بچا
باشندے ہیں انہاں دی پہلی خصوصیت غلاماں دی یہ ہا کہ رستے دے وچ بھائی جی سفر دے وچ بزرگو اگر کدائی مالک دی مالک تے موت آ جاوے تو پہلی گل یہ ہے اس دی لاش نو لٹ دینا ہے دوسری گل یہ ہے اس دی لاش بلا معاوضہ وطن بھی پہنچانے ہیں اور اگر پیارے بھائی انہاں دی اولاد قبول کرے تو بلا معاوضہ ساری زندگی انہاں دی خدمت بھی کرتے ہیں ہم تسی نہ بولو تو میں کتے منہ کر جاواں جس نگری دے نوکر اتنے وفادار ہوں اللہ جانے اس نگری دی ملکہ کتنے وفادار او زندہ سلامت رہو زندہ سلامت رہو آجا کے بولو حیدری سبحان اللہ نوکر اتنے وفادار ماشاءاللہ اللہ جانے ملکہ کتنی وفادار تو بی بی اس طریقے نال تخت بیٹھی طریق دیا گلنا کریے تو پھر زور نہیں لائی اور زور اتھے لائی گئے جتھے بندے جگر تے بولتے ہیں جتھے بندے زور تے بولتے ہیں لیکن ماشاءاللہ تو سی پہلے جملے تو ہی میں تنہائی کا ساتھ احساس ہی نہیں ہونا دیتا تو سی دس دیتا ہے کہ تو سی تاریخ پرست لوگ تشریف فرماؤ تے تواڈے درمیان زور لاون دی کیڑی ضرورت ہے بی بی تب تے تشریف فرما صدر سمجھو جو اگلی تواڈے حق کی دعا کر کے جاواں بی بی اس طریقے نال منبر تے تشریف فرما تو بی بی داؤد پتر نو واقعہ پتر بیعت دے وچ اعلان کر دے کل فجر کے بعد میں ملکہ زنجبار ایک اعلان کرنے لو جی انتظار ختم ہو گیا اپنے مضمون کی بزرگ کو پہلی کڑی تواڈی بارگاہ دے وچ پیش کرنا چاہنا اگلا دن چڑھیا دربار کچا کچ بھری گیا بی بی منبر تے آ کے پتر کو اشارہ کر کے آئی پتر بندیاں تے شاہی کر کر کے ہن میں تھک پیا سلامتی ہوے ہتھاں دی خیر ہوے ہاتھ لا کر چھوڑے ماشاءاللہ بندیاں تے شاہی کر کر کے بھائی جی میں تھک پئی ہاں جملہ جلا بڑا لطف اندوز ہے بی بی آکھیا ہن میں مہمونہ دا دل ہے میں او حکمران نہیں کراں واہ واہ جیو جیو کیتی ایک میرا دل ہے میں او حکمران نہیں کراں اچھا بی بی آکھیا اس سردار دے کول جانا چاہنی ہاں ہن بھائی بلال ہو سارے صاحبان اس سردار دے کول جانا چاہنی ہاں ایڈے بھرے مجمع چوں پانچ ساتھی بندے جڑے نہیں پہ بولتے لیکن انشاءاللہ دنیا سدنا تے بھی بول جان بی بی آکھیا اس سردار دے دروازے تے جانا چاہنی ہاں جس سردار دا دل تے قبضہ ہوے جن پتہ بھائی دل تے اولاد تے قبضہ کی نہ ہے بی بی آکھیا اس سردار دے دروازے تے جانا چاہنی ہاں اس سردار دی نوکرانی بننا چاہنی ہاں بھائی جس سردار دا رات تے بھی قبضہ ہوے ہن بندہ بیٹھا مجلس وچ ہوئے تے بولے نہ اپنی ہارٹ بیٹ چیک کرے بھائی نہ بولے کیوں نہیں بی بی آکھیا اس سردار کو جانا چاہنی ہاں جیڑا دل تے بھی قبضہ ہوے جیڑا رات تے بھی قبضہ ہوے بی بی پتر تو لے کے جا اس سردار دے بوئے تے جانا چاہنی ہاں جیڑا موت تے بھی قبضہ ہوے او زندہ سلامت رہو بھائی بولو کی صدر تے بولنا رات تے قبضہ چیندا موت تے قبضہ ہن مجمع چ بندہ اٹھیا سکل ہو گیا تھا پیا مجمع دے وچوں ایک بندہ اٹھیا تے ہاتھ جوڑ کے چٹی داڑھی والے بزرگوں تسی میرے حق کے دعا کرے جوانو تسی ناظرین ہاتھ جوڑ کے بی بی تساں آکھیا او سردار دے کول جانا چاہنی ہاں جیڑا دل تے بھی قبضہ جیڑا رات تے بھی قبضہ جیڑا موت تے بھی قبضہ بی بی آکھیا ہاں ہاتھ جوڑ کے بی بی بتائیں جاکو نا مدینے محمد دے دروازے تے جانا چاہنی بھئینا ہاتھا دی خیر ہوئے انشاءاللہ امام دی جاری کے نالے ہاتھ جیو محمد مصطفیٰ دے دروازے تے جانا چاہنی ہے پتر آکھا اچھا میں کر دے قافلہ کاروان تیار کر دے بزرگوں تو عزت نال پہنچان دے واہ جی واہ اندر خیبر تے ہر کوئی واہ کر لے حق کی مجلس دائرے جڑا تسی ادا کر دے ہو کہ سطرہ تے بولن دا اور ایسے عزادار بڑے کھٹ عزادار ہیں پاکستان بلکہ پوری دنیا کے ایسے عزادار گھٹ ہیں جنہیں ذکر پسند ہیں لوگ ذاکر پسند ہو گے البتہ نام چھوڑو کسی نال ساڑی کوئی گل نہیں کسی نال ساڑا کوئی مقابلہ نہیں اسی ذکر پسند ہو گے تو ہم ذکر سنا بیٹھے
زندہ رہو اما کافر کاروان تیار کر دیا تسی بھی زندہ رہو بھائی تھوڑا عزت نال مدینے پہنچانے یہ کہ نہیں تو لطف لینا بھائی کل بھائی اعلان کیتا ہے کہ کل صبح اتنے آ جانا 7 بجے 8 بجے تو پیدل مشی کر کے جانا ہے اٹا پسرونی ہوں جنہ مشی کرنی ہے انہاں دا حق مشی آ جن پیدل ترن لو جنہ مشی کرنی ہے انہاں دا حق بننا ہے بولن دا بی بی آتے نہیں داؤد ویسا مدینے تے ویسا پیدل سونا چاندی سامان لگ دینے ہیں تو تسی نا بادشاہ کی بارگاہ دے وچ پیش چکر آئے تو آکھیا ایک گل بزرگوں ماں آکھیا بھائی میں اتھے بن کے ہیرے جواہرات سونا چاندی سامان سونا لے بھائی کہ کساں پتر آکھیا اماں ہو سکتا ہے خالی ہاتھ جاؤ کہ کوئی عزت نہ ہوئے چیڑی بھرے اٹھاں دے نال ہوئے بزرگ سمجھے ہو تواڈے حق دعا کر کے جا رہے ہیں خالی ہاتھ جاؤ بھرے ہوئے اٹھاں دے نال ہوے ہن بی بی پاک تو اٹھی تے پتر دے منہ تے ہاتھ رکھ کے آئی اج گل کیتی دوبارہ زندگی دے وچ گل لگنی ایک میں کس بندے دا عقیدہ جناب فرزا دے نال رہندا ہے بی بی آکھا جنہاں دے کول میں جا رہی ہاں نا او حسیت نہیں رہے تھے او نیت رہے او سلام دے سلام دے بے شک واجب وہ نیت رہے تھے واہ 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 فرماؤ بجلی کی تسی غور نہیں کرنی میرے والے پاسے رہنا آئی بی بی پہلی دے نے آئی بی بی کل لیے اور جتنی حضرات تشریف فرماؤ تو ایک ایڈوائس دے کے جا رہے ہیں ایڈوائس تو پہلے اپنے ذہناں دے وچ معیار مصطفیٰ جتنا بلند ہے نا اس مقام تے لے جاؤ میں شفقت محمد دا ایک جملہ آکھاں واہ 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 بی بی آئی کلی آئی پہلے دن تو آئی بھی بی بی پیدل آکے دہلیز مصطفیٰ کے متھا رکھے واہ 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 سبحان اللہ سبحان اللہ اچھا چلو جملہ بدلنا آگے اس دہلیز پہ متھا رکھیا جتھے آمنا ملائکہ رو بھی نصیب نہیں ہونا معیار مصطفیٰ بلند ہونا چاہیے بھائی شفقت محمد جو ملاقنا ہے آئی پہلی بار آئی کلیے آئی بھی پیدل مشی کر کے آئیے کمر پیدل توڑ کے آئیے تحلیز مصطفیٰ پہ سر رکھیے ہون سرکار باہر آئے کوئی سرکار نے نہیں پوچھا بھائی کیوں آئیے کہ نال آئیے کہ نہیں آئیے تے سر پہ ہاتھ رکھ کے فرمے تے بھی حصہ آ گئی
भाई पहले दिन جی रुतबा इतना बड़ा واہ بھائی واہ واہ جی واہ بس پتہ لوگلے چاکا لے کے سوچے بڑے ہاں ٹھر جانے سارے دے جگر کے حق را کیا دیئے رتبے دے سکتے لجپال جو ہے واہ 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 یہ رحیم جو ہے یہ کریم جو ہے آئی پہلے دن رتبہ پیارے بھائی اتنا بڑا کریم ہے رحیم ہے بزرگو لجپال ہے یہ رتبے دے سکتے اور سرکار نے نکل فرمائی اپنے مضمون کی دوئی کڑی تھوڑے حوالے کرنا چاہنا بھائی سرکار فرمائے آ میرے نال تو کیفیت سمجھنا آ میرے نال تو انہیں نال تن ملواما جندے واسطے تن بلوایا ہے سلام ہے میں سلام کر کے جا رہا ہوں سفر پہ تو معلوم کی ہو یا کہ بی بی فضا آئے نہیں بولے بھائی بی بی بلائے گئے اگلے کے رسول خدا پیچھے پیچھے سینٹ فضا پیٹا سونا میلا اتنا اتنا بسدہ ہی ہے نا اچھا لو جی ہوڑ ٹوٹے چلو تعارف کروائنا نام نہیں چلتا اس دہلیز میں آئے جتھے آگے محمد بھی رک رہے تھے زندہ و سلامت رہو ہر کلا کر چھوڑ جانے بھائی ماں حسین نگاہ سرکار تک کوئی بات کی تا آگ دی فرات چھوڑا جائے بھائی کنٹرول سرکار تک کوئی بات کی تا مرشد ذاتی دروازہ ہے بابا آج دھیتے بیڑے اچھا پہلے بیان مصطفیٰ بلند کر کے شفقت محمد کا جملہ سنے جانے اور بیان سیدہ بلند کرو اور میں علی صدر آکھاں فرمینے ہاں بطول شکر فرمانا بھائی سارے صاحبان ہاں بطول تو آدینہ میں میری بھین کوئی نہیں زندگی دراز میں بھائی کا حرفہ نشانہ کہہ رہے آدینہ میں میری بھین کوئی نہیں جی مولا آکھیا بڑی معرفت تو سلام کر کے جاتے جی مولا آکھیا کان مگروں بی بی کا ہاتھ چاہے نے تو ہاتھ کو کہا کہتے ہیں گھبرانا نہیں آج تو بعد تو اس کی بھین ہے یہ تیری بھین ہے واہ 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 اور ماں حسین راضی ہوئے ماں حسین راضی ہوئے اچھا اتنے روک کے لیے میں گل کرتا ہوں جڑی بڑی ضروری اور میں سیدنا حق بھی میرا نہیں پڑھتے کرتا لوگ آتے ہیں کہ ایک دن کا کام جناب سیدہ کرنا ایک دن کا کام جناب فضا کرنا تو بھائی it is not possible بالکل ناممکن ایسا کبھی نہیں ہو سکتا کیوں جناب فضا دے ہوتے ہیں اگر بزرگو جناب سیدہ کام کرنا تو جناب فضا دی وفا دے ہر کام میں کہتی تھی بھائی جی تھوڑے بندے بولیے مگر میں ڈال دیا تو جتنا بھی گھر تک کام کر رہے وہ جناب فضا خود کر رہے رسول خدا ایک دن کو بلائے تو آج دن فضا شرکت فرمانا بھائی فضیلت پڑھنے ہیں فضا میرے کو کچھ مانگ واہ بھائی واہ جی واہ تو ہاتھ جوڑ کے پتہ کیا کیا آدھی مولا کے منگا تسی من بھی سڑے دیو حسنین من اممہ سڑے دیو زندگی دراز ہو گئے بھائی کمال تو بالکل ٹھیک فرمایا آئی میرا یہ الحمدللہ میرے بیان تو بھی اتنا نکل گئے سیدہ دی مستور میں بھین سڑ دی علی جیسا امام میں بھین سڑ جائے واہ جی واہ اس تو بعد مولا اعزاز کیا ہو سکتا ہے فرمایا نہیں میرے کو کچھ مانگ ہاتھ جوڑ کر یہ مولا چھوٹا ہوں بڑی بات جی میں پہلے گل کی ہے کہ بی بی نے آکھا میرا دل ہے میں اوتھے حکمرانی کراں ہن میں دسواں بی بی اوتھے حکمرانی کیویں کیتی تو ہاتھ جوڑ کر یہ مولا چھوٹا ہوں بڑی بات اگر دین دے ہو نا تو کل دا کھانا میں فضا دے کھانے چاہوں گا کل دا کھانا میں فضا دے کھانے چاہوں گا تو اگلا دن چڑھیا اچھا چلو دو چار بندے ایسے جڑے سالیاں سدنا پہ بولے میں صدر تے نہیں بولے تھوڑے تے سوال کردا کوئی بھائی ایس ایچ او کسی منسٹر کو دعوت چاہتے ہیں وہ منسٹر پیارے بھائی ایس ایچ او کی دعوت قبول سے کرے تو سی دسو ایس ایچ او دی تلیاں لگدیاں زمین تے ہن انصاف پڑھ تے رہ گیا جتھے دعوت دینے والی فضا ہوے تے قبول کرن والا وجہ تخلیق کائنات ہوے اس دعوت کی کیا بات اس دعوت نامے کی کیا بات اگلا دن چڑھیا مولا خارج تشریف لائے حسنین شریفین ولی ابن ابی طالب بولے میرا بیٹا شہزادے میرا جان میرا پتر ایس طریقے نال حسنین شریفین ولی ابن ابی طالب پیار پہ کر دیں تو فرمایا مولا اج دی دے بیٹے فرمایا ہاں یا علی میری
مولا کس پکائیے؟ فرمایا بھی پکائیے، بھی زہرا، فرمایا نہیں بھی فضا پکائیے۔ سلامتی ہوئے اچھا مولا تسی نہ حسنین شریفین نال پیار کرو تو میں جا کے نہ بھیڑ فضا نکلا دے جتنے بھی کم کارش مصروف ہیں تو آ کیا دن فضا بھیڑ کم چھوڑ کے آتی جی مولا نبی دے سرکار کی دعوت ہے نہیں کی دیئے ہاتھ جوڑ کے آتی جی مولا آپ کیا ہاتھ گزارش کی دیئے آگے تشریف لے آئے جی تشریف تا لے آئے پر فضا بھیڑ تا میں دسنا دے آئی تے میں بازار جو کوئی شک کھامن پہ کامنا سے لے آما ہاتھ دینے پتہ ہے تیرے گھارے چشکیڑی ہستی ٹور کے آ گئی ہے آدھی بھی آگیا ہاں بجے تخلیق کائنات سہارا باپا حسنین ننانا پٹویر میرے گھارے ٹور کے آ گئی ہے تو فضا بھیڑ تا میں دسنا دے آئی میں بازار جو کوئی شک کھامن پہ کامنا سے لے جاما تیری جھوٹا کے تو کھامن نیتا تیرے سنہ سے نہ بولے ہاتھ کلمہ دلا کیا جی مولا آج میں فضا نہ دے لے کھانے پکاونے نہیں کھانے جیو سید کیا بات ہے آج میں فضا نہ دے وہ سطر گا کے بھی آگا میں اسے اترا لیا اچھا فضا ہے کھانے منگانے نہیں سلام میں بھیجنا بھی ایک وسیع ہے لیکن تھوڑا جو ذرا کنٹرول فرماؤ کتھوں لطف والا جملہ ہے کتھوں فرمایا جتھوں دے تسی ہو واہ جی واہ جی جنت دیچو ہاں ہاں جنت دیچو فضا بہن وہ ذریعہ کیسا وہ وسیلہ کیسا جس نال تو جنت جو کھانے منگوے سے لو جی میرے پورے مضمون کا چک جملہ آگیا جڑا بڑی بارگاہ میں جس پیش کر رہی ہیں فرمایا وہ وسیلہ کیسا وہ ذریعہ کیسا جس نال تو جنت جو کھانے منگوے سے مقدمہ دے ہاتھ لا کر دی مولا پہلے تسی دسو جبریل کتنی طاقت رکھتا ہے واہ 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 بھائی بیدار جبریل کتنی طاقت رکھتا ہے فرمایا بے شمار مولا وہ کتنی سپیڈ رکھتا ہے فرمایا بے شمار اس کی طاقت دیاں اس کی سپیڈ دیاں کوئی ایک تو وجہ میں چھڑاؤ مولا فرمایا جو یوسف نبی دیاں پھراما یوسف نبی نکوے سڑیا تو یوسف وجہ 11ویں ایک تائی نہیں آیا کہ جبریل آ کے ملکوتی پر بچھا لے ایک جگ دے وچ میں ایسا سوال کیتا اگر جبریل جلدی دے نال پر نہ بچھیتا تو اللہ بھی زمین کو حصے تقسیم ہو جاتی فرمایا مولا جبریل کو اتنی طاقت رکھتا ہے بیدار ہو بھائی سارے حضرات جبریل کو اتنی طاقت رکھتا ہے اس کی طاقت رکھنے کی وجہ کیا ہے مولا فرمایا بھائی صاحب ظاہر اللہ کے نور میں چلا گئے تمہارے بڑے بڑے کام کرتے مولا نے کلمہ پہ ہاتھ لا کر رہے مولا بڑا نفسان ہے بھائی مولا اگر جبریل اللہ کے کوئی بیچ رہے کہ بیٹے بڑے بڑے کام کر سکتے ہیں میں صحابہ کے کوئی بیچ رہے کہ جنت جو بھاگے نہیں کر سکتی سلام ہے سلام ہے بھائیو پہ حضرت میں سید سلام جیو جیو دعا کر رہے ہیں جی میں بھی کوٹے حق میں سید ہو کے دعا کر زندگی ہو گئے سونیا بھائی ہوتی جبریل ایڈے بڑے بڑے کام کر سکتے سیدہ آدھے کول بیچ رہا ہے کہ زمانے کو پتہ ہی نہیں سیدہ آدھے کیسے ہوئے واہ واہ جی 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 چلو ایمان نہ فرمان کون سنے نا کسی بزرگ ذاکر دی گل کرا ہاتھ تو سارے نارے بیمار ہوا الحمدللہ تم تو سن دے بڑا سنا پئے ہو معصوم کو لو کسی بندے پوچھا مولا یہ بتائیں بطول کسے کہتے ہیں مولا یہ بتائیں میرے امام دی گل کر رہے ہیں مولا یہ بتائیں بطول کسے کہتے ہیں امام فرمایا سنو توحید کی میں کو بطول کہتے ہیں واہ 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 توحید کی میں کو بطول کہتے ہیں اگر جبریل اللہ دے کول بچ رہا ہے کہ ایڈے بڑے بڑے کام تو میں سیدہ دے کول بچ رہا ہے کہ کھانے نہیں بتا سکتی اچھا ایک گل ضروری سمجھنا تاں کرتا ہے ایک عیسائی نے قرآن مجید دیاں کچھ آیات لے کے سورہ مریم وچ کچھ آیات لے کے ایک کتاب لکھی ذکر فرمانا بھائی سارے صاحبان نے پڑھی لکھی بات پڑھ بات کر پیش کر دیں کچھ آیات لے کے قرآن کی سورہ مریم دے وچ تو ایک کتاب لکھی جس کتاب کا پیارے بھائی نام رکھے
لکھیا مریم بالمقابل جناب سیدہ، مریم بالمقابل جناب، یعنی کہ بی بی دا اور جناب مریم دا موازنہ اس کیتا کہ دوے بیبیاں برابر ہیں۔ ایران دے ایک بندے کتاب چاہیے کہ سید نجم الحسن برسی صاحب دے کول ٹر گیا آیت اللہ بڑے مولا درجات بلند کرے اٹیک قبلہ اے اس کتاب لکھی ہے اندروں تو میں نہیں پڑھی، نہ پڑھ کے میں تو آج لیا اس کے قتل کا فتویٰ دیو میں اس کو قتل کرنا، تو آیت اللہ صاحب فرمایا کہ نہیں اسا اس کو قتل نہیں کرنا، اس دی کتاب کو قتل کرنا ہے۔ بلانوں بھائی میں پڑھی لکھی گفتگو دوارے حوالے کر کے ڈال رہا اے دی کتاب کو اسا قتل کرنا ہے۔ تو فرمایا قبلہ محترم سید بادشاہ ان دی کتاب کیویں قتل ہو سی؟ فرمایا قتل کتاب دی اس طریقے نال ہو سی، اس کتاب دے مقابلے دے وچ ایک کتاب لکھسا میں مولا فرمایا آیت اللہ صاحب قبلہ تسا لکھسو کتاب؟ فرمایا ہاں میں لکھسا، تے کیویں لکھسو؟ آیت اللہ صاحب مسکرا کے کہتے میں لکھسا انہاں تو لفظاں دی خیرات لے کے فرمیندے نے اساں دین دین دے وارثاں تو لے کوفے دے کمیاں تو نہیں گیا، دین دین دے وارثاں تو لے کوفے دے کمیاں لو جناب مصلی وچ آیا تو رکعت ہدیہ نماز جناب سیدہ پڑھی تو التجا کی دینے کے بادشاہ مرشداتی میں لفظاں دی خیرات عطا فرماؤ، شکر فرمانا بھائی لفظاں دی خیرات عطا فرماؤ، جب اپنے لفظاں دی خیرات عطا فرماؤ کافی ساریاں آیات یعنی انجیل دے وچوں کافی ساریاں لائناں لے کے جناب آیت اللہ سید نجم الحسن برسی صاحب نے ایک کتاب لکھی جس کتاب کا نام رکھا مریم بالمقابل جناب حصہ، مریم بالمقابل صاحب نے بھیجے میرے نال بولو مریم بالمقابل جناب حصہ کمر میرا اس کتاب دے وچ میں لکھیا کہ جدوں بھی جناب مریم نو اللہ کی طرفوں کھانے آندے بیت المقدس دے وچ تو بھی کھانا کھا لیا تو جبریل نو آکھیا جبریل تیرا بھی شکریہ، تیرے اللہ دا بھی شکریہ، تیرے کھانا بھیجنے والے دا بھی شکریہ۔ انہاں اس کتاب وچ لکھیا کہ ترے دہاڑے سیدہ دے بوئے تے فرشتہ آ کے آندا رہیا میں یتیماں نوں روٹی دے، میں یتیماں نوں دی عزت دے علیہ السلام نے میں یتیماں نوں روٹی دے، بنا روٹیاں پکا پکا کے دیندی گئی تو جبریل عرش تے لے کے جاندا رہیا۔ آیت اللہ صاحب لکھیا کہ اللہ نے جبریل نوں آکھیا جا جبریل فضا دے اللہ پہ آتا ہے فضا تیرا بھی شکریہ، تیرے گھرانے دا بھی شکریہ، تیرے روٹیاں پکانے دا بھی شکریہ۔ تو اے معیار ہے جناب فضا دا، اے مقام ہے، یہ پوزیشن ہے آگے شرکت فرماؤ بے سارے صاحبہ، تو اے معیار ہی نہ دے نوکراں دا، تو جنہاں دے نوکر ایسے ہوئے میں تو سردارہ دی گل نہیں کی جیو بے سید جیو تسی بھی جیو جنہاں دے نوکر ایسے ہوئے وہ سردار کیسے ہو سن، وہ لجپال کیسے ہو سن۔ تو وقت گزریا ایک دن رسول خدا دا آخری ویلا آیا، نبی بھی فیضا کو بولا کہ مولا آج میرا دل ہے میں تواڈے کول کچھ منگا، فرمایا منگ میرا بیٹا، ہاں نکل جانی ہے سارے سرداراں دی، ہاتھ جوڑ کے آدھی مولا اس وقت تک میری زندگی بتاؤ جدوں تک اے درد ہماری زینب جیوے۔ بھلو بھائی ہائے کرے کراونا ہے بابا خدا تیرا سر دا سب بول بیٹا زندگی تو میں تیری بتا چھوڑی ہے، لیکن زینب کون زندگی کیوں منگی آ جڑی گل کیتی ہے نبی بھی نے کھا دے گو مشیدہ نو تے روک کیا دن مولا جدو ادھ رات دا ٹائم ہوندا ہے نا دوویں بھیڑ تے بھرا نہ مٹی تے بہ بیندے تے بھرا بنیندا ہے زمین تے کوئی نقشہ تے بھیڑ نہ بھرا دے گل وچ باواں پیندی ہے تے ویر دا گل چم کے آدی میں دسا تیری جاگی وچ میری قبر دی جا ہے۔ فرمایا او جڑی گل ہے نا او میں فضا نوں کھا لیندی ہے۔ حضرت عارف فرمایا جدوں تک میں جیساں ان دی قبر نوں ویران نہ ہون دے سی۔ ایک بی بی دی عزت کا جملہ تھا بھائی، بی بی دی عزت تے ہائے کرنا سن دے جو
مصطفیٰ دے جناب سلمان فارسی داڑی دے نال بہاری دینے سن دے آنے ہونا ہن بی بی فضا دی عزت دے ہائے کرنا 35 یا 36 سال قبر زینب دی بہاری جناب فضا اپنے وانا نال دے دی بھلا وے بیٹھے نے سفر دے ہائے نکلی ہے کوئی نہیں کرتا ایسی سفر دے ہائے جن نکلی ہے سلام کر کے جا رہے ہیں عزادران مظلوم کربلا آج جو گئی 19 سفر تو پہیاں قیداں لبا کلی دیاں دیاں شرادا چلم کرن دی خاطر میں ضرور پورا کرا لیکن چلم میں تو میرا حق بڑھتا ہے میں چلم دی دو سترہ انہاں دی بارگاہ میں پیش کر دے وہاں آدھ رات دے ویلے ایک قید ظالم نے امام سجاد دے آتے زنجیر ہلائے تو جدہ سید زنجیر ہلائے تو آدھا قیدی اللہ راسی قیدی اٹھنا تیرے ظالم نے دربار وچ بلایا ہے تو عزادارو جی میں جو امام دی نگاہ پئی نا جو میری پوتیاں بھی سوتیاں ہوئی ہیں تو میری بہناں بھی سوتیاں ہوئی ہیں تو بڑے احتیاط کے نال نا امام نے کیفیت سمجھنا پئی امام نے نا زنجیر کوچ کے نا اٹھن دا ارادہ کیتا مغل چکا دے میں تا انج یاد آنا کہ احتیاط امامت نالوں حفاظت زینب ود گئی زندگی ہو گئی بھائی میری آخر نکلی ہے زنجیرہ کا چھڑکا سنیا بی بی علی سجاد ادرات سے لیکن میں نے فرمایا اماں ظالم دربار وچ بلایا ہے تو بڑا رونی میری سینٹ توڑی بھی ہائے نکل جانی ہے بی بی دو کیا دیئے سجاد پیشیاں دن نو نہیں ہو دیاں امام جگر تے ہاتھ رکھ کے آدھے اماں دن نو پیشیاں وارساں لے آدھیاں اماں میرے میرا مارے گئے اماں میرا بابا مارے گیا میرے مہمان مارے گئے تے فرمایا اماں گھبرانا نہیں یہ ظالم میرا قاتل نہیں کہ نہ میں اپنے باپ مان چار دیواری دے وچ مرینا ڈالاں میں شام میں جینا میرا تو نہیں بننا عزادران نے مظلوم کربلا ظالم نے امام سجاد نے نال لایا تو پتہ نہیں کیڑی مجبوری ہے جو پیو تے پتراں دی پیو اٹھدا ہا تے پتر نوں بھی اٹھنا پوندا ہا پیو بوے ہا تے پتر نوں بھی بانا پوندا ہے لو جی دوویں امام پنجواں تے چوتھا امام کہہ دیو کہ میں جو ٹر رہنا یہ ظالم جڑا یزید ہے یہ تخت کوئی نہیں بیٹھا یہ پھرتا ودا اپنے نا اپنا دربار پہ اندر اس دی نیندہ حرام کر چھوڑیاں ملتے لی تو آ کیا دے جلدی کرو سجاد نو نا کرسیاں دے وہ سجاد نو تے باقر نو کرسیاں دے وہ عزادارو ایک سپاہی نے دو کرسیاں پا دیتیاں ایو تگل لے اسی ہر ویلے اے دھیاں بہن نار بنا کرو دیاں ادھے سجاد کرسی تے بیٹھ امام دی رات تیز ہوئی سیدہ دے او ظالمہ اس دربار وچ کرسی تے ماما جتھے ماں بچانے گھنٹے کھلوتی رہی جتھے میری ماں دے ہاتھ تے چک کھڑیاں رہیاں جتھے میری ماں دے گل وچ رسیاں رہیاں کیوں بلایا اگر جا اپنی پھپھی نو آکھ میرے بھرا دا خون معاف کرے سوکھی گل ہے جڑی میں کیتی ہے بھرا نو آکھ اب اپنا پھپھی نو آکھ خون بھرا دا معاف کرے امام فرمایا میری پھپھی کوئی کلی وارث ہے پہلا وارث خود خدا ہے دعا وارث میرا نانا محمد تریجی وہ وارث آئے جن دربار جو تسا خالی واپس بلایا فرمایا میرا دادا علی میرا چاچا حسن انجی تتن معافی میں جانی عزادارو کہنا لہا امام سجاد دیا تو امام باقر نے یقین میرا دل چاہتا ہے کہ سارے مکانے شامل ہو تو ایک منٹ پڑھنے حوالے کرنا عزادران مظلوم کربلا ہون جدو امام زندان نے چاہے تو لٹھا کا میری سہنا لیا نے پہلے میں تٹوریاں تو پیو پتر قیدر ہکو رسی دے وچ ہکو جوان کڑی دے وچ ہن پیو تے پتر جی میں جو مدت دے بعد وکھرے کو دے نظر آئے سنا تے ہے تو بیویاں جگہ کیا دی ساریاں اٹھو پیو تے پتر رہا ہو گئے اے ویسن مدینے ہن اگر کسے صغرا دے نام کوئی سنیا بھیج رہا بھلا بھی بھائی ماں حسین دی تیرا بادم قبول فرما دے علی دی تیرا بادم قبول فرما دے سجاد نو دیو جا کے فرمایا اماں میریاں نہیں
अम्मा तेरियां भी कहता रहा है जब आखन अम्मा तेरियां भी कहता रहा है बीबी कड़ियां कुछ क्या दिए वे सजाद कैद तां जींदियां दी छुट दी है सजाद मैं तो उस वेले दी मर गईयां जदों दा 28 रजब मेरा महमल छुड़िया मालूम होया बीबी दा महमल नहीं छुड़िया बीबी दा जनाजा छुड़िया फरमाया अच्छा वो आदे जो मेरा आधा कत्ल माफ कर दे उस बात मेरा आधा कत्ल तो नहीं माफ कर दी अलबत्ता मैं तेरी शान नु रिहा जरूर कर देनी हां बीबी कहते मैं तेरी शान नु रिहा कर देनी हां उस बात मेरे चंद मुतालबे लो जी मुतालबे के रखे तो इमाम सज्जाद के सामने ना बीबी फरमाया उस आग लुट कर बता दी देवे सारे शोहदा दे देवे ते मेरे वीर दा ना वो कमीज देवे जेड़ा मैं आखिरी बार वीर को पवाया है ते बशीर महादे भी देवे हुण इमाम तेरा ते मेरा बांदा बांदा मिट्टी ते बह गया तो जिगर पे हाथ रख के है अम्मा इंज दा उजड़ गई है जो शामियां दे नाम याद की दी वदी है हुण तेरा मातम बुलंद होवे ता मैं करके जावां रो के आदि सजा दे ओ शामिये जदों लोग मारदे हन ना पत्थर ते पानी दा छिड़का करेगा मेरे कोल आ गया दा हुसैन वो फिरा दे ले करबला खुश नहीं होवे जिंदा सलामत रहो वाह हुसैन ने बड़ा मातम कबूल फरमावे अली दी थी तो किसे कमीने दा मोहताज न फरमावे आधे फिरा दे ले करबला खुश नहीं होया तेरी जुत्ती शाम नाई हो गया बहुत बेनियाज हो के मेरे पास देखना भाई तेरी जुत्ती भी शाम ना मारी हो गया अदरान ने मसलों में करबला चिड़ा कुछ जालिम ने आख्या सजाद लुट दा सामान मौजूद है ओ खेचा ते जेड़ा नहीं ना मौजूद उस दी कीमत पा दे तो ये गल सुनो तो मैं तुम्हारे हवाले करा जदों आख्या ना जेड़ा नहीं मौजूद उस लुट दी कीमत पा दे इमाम सज्जाद बड़े रोने ते रो क्या दे जालिमा दसा मेरी सकीना दी मौत दी केड़ी कीमत दे सकदा मेरी कुपी दे चादर दी केड़ी कीमत दे सकने लो जी अज़ादारो याद रखे ओ जेड़ा लुट दा सामान बचया तो आदे जेड़ा तेरे बापे दा कमीज आई ना वो मैं नहीं जानता वो कौन ले गया कोई किथां दा लुटण वाला कोई किथां दा लुटण वाला इमाम फरमाया इहो तो तेरे और साडे फर्क है तू नहीं जानता सजाद ता जानदा है ना खालिद बिन जवेरिया तेरे दरबार च बैठो है इस दे वेहड़े दे विच वो कमीज मौजूद है जिस कमीज दे उत्ते ना मेरी दादी बतूल वाल खोल के रोटी पई है जिंदा सलामत रहो मां हुसैन दी राजी ने फरमाया ओ कमीज दे लो जितना कोई लुट दा सामान मिलया ओ चार क्या दे सज्जाद ले जा हुने शोहदा दे सर भी भेजदा लो जी जिस ले इमाम सज्जाद तो ने इस शान दियां ना सिर जो मैं करा शान दियां ना कुछ औरतां बुलाइयां ते औरतां बुला के जल्दी करो बुरके पाओ मैं तेरी सतर रखनी है ज़ादारा दी हाय निकल जानी है तो एक बीबी जिगर पे हाथ रख के आदि ये बुरके लुटण वाला बुरके पवेदा कदम तो नहीं है वो बुरके लुटण वाला कदों तो बुरके पवा रहे हैं आधा चुप करके बुरके पाओ ते जाओ बिन तेली के कोल पे उसनु जाके आखो मैं फिरा दा खून माफ कर दे वे अज़ादारा ने मजलूम में करबला जिवें ने सारियां बीबियां आईयां ना तो बीबी की निगाह पई है तो बीबी ना औखी तनिया टेक के उठिए तो बीबी रो क्या ये शाम दी औरतां जदों मैं आई हम ਤੁਹਾਡੇ दरबार दे विच तो रश ढेर आई कोई मैंने पत्थर मार सकिया है कोई मैंने पत्थर नहीं मार सकिया अगर किसी दी हसरत बाकी होवे तो मैं हुसैन दी बहन हाजिर जदों आख्या तो मैं हुसैन दी बहन हाजिर हां फरमाया नहीं अली दी थी असना तेन पत्थर नहीं मारे आया इनु इमाम सज्जाद लो जी एक एक बीबी दे ना हाथ से हाथ लेने कड़ियां टूट दियां ते कुछ दा बैठा तेरा ते मेरा पंजवां इमाम कड़ी बच गई एक तो भाई बीबी भी बच गई एक पूछो सैयदादा ये कौन है अज़ादारो एक ओ बीबी है जिंदा दूध पीना बाल मारिया फरमाया अम्मा अम्मा कड़ियां बता मैं कड़ियां नहावा सज्जाद कड़ियां नहा के कित के वैसे फरमाया पहले तो मासूमा दी कब्र से की वैसा
بد بابے دی قبر تے گھن ویسا رو کیا دی سجاد تیرے کو اج تک کچھ نہیں منگیا تو وقت دا امام ہے آخر تک کچھ منگا فرمایا بسم اللہ اماں رو کیا دن سجاد منت لال یا کڑیاں نہ لہا یا سکینہ دی قبر تے نہ لے جا ہن ماتم دی صدا بلند ہوے فرمایا اماں سکینہ کو کیوں نہ لے جاواں تے رو کیا دن سکینہ قبر چوں نکل کے آ سی اماں ویکھ تیری جیندی دے رہ گئے زندہ و سلامت رہو زندہ و سلامت رہو بھائی کو کمار کے مظلوم جگہ میں چلو بڑھا لے اماں میرے قبر ایک بھی نہیں لتھے ازادران نے مظلوم کربلا ساری بیبیاں دی کڑیاں لے گئیاں انہوں ہنو بیبیاں پہیا دی کو شہزادی علی دی تھی بھرا دخون معاف کر دے تو بیبی آکھن نہیں میں بھرا دخون معاف نہیں کر سکتی ماتمی ازادارو یاد رکھنا جدو آکھا نا میں بھرا دخون نہیں معاف کر سکتی چوک بازار گلی چھلو کے ہس لینا بڑا سوکھا کسی دی غربت بانی مجلس ہائے کرنا بڑا اوکھا بیویاں آدین مرسلہ دی تیری منت کرے میاں اس کو معاف کر دے ازادارہ تیری آئے نکلیے ایک بی بی اکام دیے ہاتھ جوڑ کے آدیے پیا ویر دے خون دی ہائے معافی منگ رہے وچ شام دے سبا رجپا دا تینو واسطہ مادی ہائے جادر دا جتنے ماتم کرنے پہو بیبیا دیئے جتنا پیران دے آیاں ہوئینا تے واپس لگیاں ونجو جاؤ جاؤ میں یمین نیا کھوالیا پیا دیئے فدق رہی او جیڑا پاج ویسی او میرے ویر گری بدا کھونے میں زہرا مرحبا مرحبا علی دیا دیا جنے رمنا لیو قیامت منظر بنیائی نو شہداؤ دے سارا